ہن تواڈے سامنے ذاکری دنیا دا بہت بڑا نام بحر المصائب عالی جناب قبلہ ذاکر العبید علی رضا صاحب محمدی پر ذکر محمد و آل محمد بیان فرمان گے اور انہاں دے فوراً بعد علامہ علی ناصر حسینی افتلاڑا انہاں دی آمد کرو بواز بلند صلوات اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعناب حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد رحیم اللہ کریم اللہ عبادت نو قبول و منظور فرما میرے مالک دین وڈے تیری خیرات وڈی ہے ساڈا کشکول چھوٹا ہے آج عظیم دین مالک جڑے جڑے جتنے جتنے قدم چل کے ٹور آئیں مالک جڑے صفی ذات حاضر بیٹھنے اگر انہاں چ کوئی مقروض ہے تے قرض ادا فرما کوئی تنگ دستے تے تنگ دستی دور فرما کوئی پریشان ہے تے پریشانی دور فرما کوئی بے اولاد ہے تے اولاد نرینہ عطا فرما بانی مجلس دے عزت رزق بخت وچ اضافہ فرما انہاں دے مرحومین دے درجات مالک بلند فرما جڑے تسی بھی صفی ذات تے جتنے بیٹھے مالک تواڈے بھی مرحومین دے درجات بلند فرما ہم سارے آمین آکھ لینا بہت بڑی دعا منگن لگا میرے مالک اتنی دیر تک موت نہ دیں جتنی دیر تک 14 دی چوکھٹ دا سلام نہ ہو جائے تمام دعاواں دی قبولیت دی خاطر اور باہرویں آقا دی آمد و سلامتی دی خاطر بھی صلوات مل کے پڑھ تھوڑا تھوڑا قریب آؤ جی رال کے بووی مہربانی کرو ہے تے اوکھا ہی کام لیکن چلو پیچھے بھی بانے تے اگے بھی بانے اجے مالکان دی عظیم مدعا پڑھنی نے بڑی مہربانی جی امام حسین تو انہوں کسی دا محتاج نہ کرے نعرہ تکبیر نعرہ رسالت سب بولو نعرہ حیدری حسینیت یزیدیت قاتلان حسین تے لعنت سارے رل کے عبادت کر لینا نماز تہجد تو بھی زیادہ ثواب ہے پاک سیدہ دا دل دکھان آلیاں تے لعنت مل کے بواز بلند صلوات پڑھو واجب الاحترام صدات المومنین سنی شیعہ صاحبان اجازت ہے میں ذکر پاک شروع کرنا چاہتا بسم اللہ جتنے بیٹھے میرے واسطے کافی ہو پھر بھی ذوات مقدسہ تے اونچی آواز نال صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نبرا قلوبنا بمصائب الحسین صلوات الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین سید العرب والعجم مکی المدنی کی لفی شانہی وما ارسلناک الا
للعالمین صلوات صاحب تاج والمراج والبراق والعلم اسمہ مرفوعا منقوشا فی اللوح والقلم احمد المصطفیٰ مل کے صلوات. سب تو پہلے دعا ہے کریم اللہ تمام احباب دا فرش ذات ٹرایا قبول و منظور فرماوے. جتنے جتنے قدم چل کے پھر دعا مانگ رہا دور نزدیک تو آج دے دن ٹر آئے ہو صفی ذات جتنے جتنے قدم چل کے آئے ہو مال دلی دعا ہے مالک کائنات قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے. تسی وسو امام حسین تو انہوں کسی دا محتاج نہ کرے. بڑے خوش قسمت ہو جڑے آج دے دن صفی ذات تشریف فرماؤ. تو ہر بندہ اپنی اپنی اوقات بسات دے مطابق آج دے دن دی مناسبت نال گفتگو کر رہے ہے. اجازت میں بھی ایک جملہ جناب دے ساتھ وعدہ وفائی ہو گئی جناب دے چہریاں دی زیارت ہو گئی اور میرا وطن علاقہ ہی ہے اور تقریباً 12-14 سال ہو چلے نے مظلوم کربلا دی ڈیوٹی مراڑیاں میں نے پہلی دفعہ موقع ملے ہیں. چلو تھوڑی جی دعا کر دینا ہو سکتا ہے میرا پھول ود جائے. خالق کائنات اپنی لاریب کتاب ارشاد فرما رہی ہے ایک بندہ جائے نا انتظامیہ دا ایک جیٹرہ رش ہے آوازاں آ رہی ہیں انہوں نے مہربانی کرو جی تسی مہربانی کرو صلوات ایک باری سارے صاحبان بلند آواز. اجازت ہے جی میں جناب نو گل ہو دین لگا اگر کلیاں بہ کے سوچو گے نا تو تسی میرے حق کی دعا کرو گے. خالق کائنات اپنی لاریب کتاب ارشاد فرما رہی ہے کہ جس کسے ایک انسان دی جان بچائی وہ انجے سمجھے میں پوری انسانیت بچا لے. اور اے آیت اکثر ترجمہ تسی ویکھے ہونے ہاسپٹل جاؤ تے اپریشن تھیٹر تے ایمرجنسی روم دے اوتے لکھی ہوتی ہے کہ جس کسے ایک انسان دی جان بچائی وہ انجے سمجھے میں پوری انسانیت بچا لے. مراڑیاں لئے جو میں پہنچانا چاہنا اللہ قطن نہیں آکھیا کہ جس نو بچایا جا رہے ہیں وہ شیعہ یا سنی ہے جی کوئی وچ قید ہے ہی نہیں جس نو بچایا جا رہے ہیں وہابی ہے یا دیوبندی ہے. جڑے توجہ چ بیٹھے جی میں تواڈی تعداد نہیں ویکھ رہا میں مسافر شام سین دی صف ویکھ رہا میں بی بی کول خیرات لین واسطے تے حاضر ہاں اور بی بی اگے میں پھر شکایت کراں گا کہ بی بی دن تہاڈا ہی بہ بھی گیا میں آسان طریقے نال سمجھایا تے نہ تیید کیوں نہ کیتی. دن بھر دے تسی تھکے ہو لیکن تھکاوٹ اپنی جگہ لیکن بادشاہاں دے فضائل دی حرارت اپنی جگہ. مراڑیاں لیو حتیٰ کہ اے بھی قید نہیں جس نو بچایا جا رہا ہے مسلمان یا کافر ہے. اللہ اکبر. علامہ نگار صاحب مالک زندگی دراز فرماوے تسی تائید فرما دینا یعنی اگر تسی کافر دی جان بچاؤ تسی انجی سمجھو تسا انسانیت بچا لے. کوئی قید ہی نہیں شیعہ سنی ہے وہابی ہے دیوبندی ہے فرقے 73 تے ایک جگہ تے رہ گئے. اللہ یہ بھی قید نہیں رکھی کہ لازمی مسلمان نو بچائیں گا تو انسانیت بچائیں گا. یعنی ایک انسان نو بچا لینا عام انسان نو بچانا انسانیت بچاون دے مترادف ہے. ہون میں نو قیمت چاہی دی اپنے جملے دی عام انسان نو بچائے بدہ این سمجھ دے میں انسانیت بچا لیے کیا سمجھے دنیا عمران دے پتر علی دی شان جس شب ہجرت بستر رسول تے سام کے عام نو نہیں بچایا اونو بچایا جن دے صدقے چلا کائنات بنائے. بہت مہربانی میں صدقے ہو گئے دیکھو جی بہت مہربانی. دن بھر مالکوں دے بڑے بڑے پڑھ گئے بعد بہت اعلیٰ ہستیاں پڑھنا تو اڈا بے جانا بھی عظیم عبادت ہے لیکن ذکر بندیاں دے نال نہیں ہوتا ذکر انہاں دی طاقت نال ہوتا ہے. یاد رکھنا
میں تواڈی تعداد نہیں ویکھ رہا، ذکر بندیاں دا محتاج نہیں، اسی ذکر دے محتاج۔ کوئی کسی دا دین نہیں جڑا امام بارگاہ چ آوندا ہے، یہ دین انہاں دا ہے جڑا ساڈے جو گناہگاراں نوں ایتھے تسلیم کر لے۔ تے میں ویکھیا تھکاوٹ ہے، لیکن ایک میرے بھائی نعرہ ماریا ہے تسا ڈلا جا یا علی، آکھیا گل سنو، یا علی طاقت نال بولیا کرو، اور یاد رکھنا ہے ساڈی خوش نصیبی اللہ سانو او امام بخشیا ہے جدا بندہ دنیا دے کسے محفل وچ بھی ذکر کرے نا تے بندے نوں شرمندگی نہیں ہوندی۔ مہربانی دیکھو لوگاں دے تے کسے کمے دے نہیں تے چائی پھر دے نہیں تے ساڈے تے کائنات دے مالک نے یار۔ کیا سمجھے دنیا عمران دے پتر علی دی شان، جس عام انسان نہیں بچایا، اس نو بچایا ہے جن دے صدقے چلا کائنات بنایا۔ اور ایتھے وہ پھر جڑی اولنا محمد و اوسطنا و آخرنا مقدی مکائی و کلنا محمد علی گل وہ ایتھے ثابت ہوندی ہے۔ چلو یہ بھی مسئلہ حل ہو جائے۔ کی فرمایا؟ فرمایا ساڈا پہلا بھی محمد، درمیان والا بھی محمد، آخری بھی محمد، مقدی مکائی اسی سارے دے سارے محمد۔ مراڑیاں لے پھر کی فرما رہے ہیں؟ ساڈے کول وچ کوئی فرق نہیں، ساڈے فعل وچ کوئی فرق نہیں، ساڈے ٹرن وچ کوئی فرق نہیں، ساڈے بیٹھن وچ کوئی فرق نہیں، ساڈے سمن وچ بھی کوئی فرق نہیں۔ اور اگر سمن وچ فرق ہوندا پھر کدی بھی کفار و مشرکین یہ نہ پوچھ دے کون سنتی ہے۔ چلو مزید اذان کرا، بکواس کردا ہے ملا جی سرکار مصطفیٰ سماعت آن تے علی دا پیٹ نکلیا تے پنڈلیاں چھوٹیاں چھوٹیاں، قاری جان محمد کمالی والے کیسے لوگ ٹر گئے۔ چلو آج دے دن دے صدقے مالک انہاں دے بھی درجات بلند ہون۔ انہاں کیا کیا؟ بندہ ملا پہ نقشہ پیش کردا ہے، پیٹ وڈا، قد چھوٹا، پنڈلیاں چھوٹیاں پتلیاں پتلیاں۔ انہاں کیا پلیا امام من یا نہ من، پلوان تے ماننا۔ ہائے ہائے انہاں کیا امام تے تو اپنی مرضی نال مننا ہے۔ تو بزرگوں کی تائید ہوگی جی، بزرگاں دی داد لگ گئی۔ یہی میرے واسطے دعا ہے، پریشان تے نہیں نہ جناب، تواڈے تعاون نال ہی میں پڑھنا یار تھوڑا۔ تو انہاں کیا امام تے تو مرضی نال مننا ہے یار، پلوان تے ماننا۔ کیڑی جنگ ہے جڑے میرے مرشد علی دی بغیر فتح ہوئی ہے؟ بکواس کردا ہے ملا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ مینوں کلمے دے تقدس دی قسمیں بولنا نہ بولنا مقدر دی بات ہے۔ قاضی کرم شاہ لیا اس رات میرا مرشد علی کروٹ بھی انج بدل دائی جی میں محمد بدل دیا۔ سانس دی بھی وہ رفتار ہے جڑی مصطفیٰ دی۔ یار دیکھو تسی یہ جڑے کفار و مشرکین نے تسی کی سمجھ دیو جھلے ہیں، وہ بڑے سیانے ہیں۔ صبح دے ٹائم سارے ہی دس دینے کہ پرندے روزی دی تلاش وچ نکلے، دوپہر ٹائم زوال ٹائم کوئی بندہ نہیں دا سکتا آسمان والے پاسے ویکھ کے پرندے دی پرواز کے کدے جا رہے ہیں، گھروں آ رہے ہیں یا جا رہے ہیں۔ توجہ، تواڈی بھیڑ بکری تواڈے تو بارو بار کوئی کھیت جو چار کے آ جائے تسی منہ سونگ کے نہیں دسن لگے کہ لیندیوں چار کے آئی ہے یا چردیوں چار کے آئی ہے یا شمال جو مشرق جو جنوب جو۔ اے ایڈے سیانیان اگر انہاں دا جانور چار کے آمدے تے منہ سونگ کے داس دیندیاں کیڑے علاقے دی گاہ کھا کے آئے؟ پتہ نہیں کون بولے کون نہ بولے۔ مراڑیاں لیو جڑے ایڈے سیانے نے دن دے چانن دوپہر ویلے آسمان والے پاسے ویکھ دیاں پرندے دی پرواز ویکھ کے دس دیندیاں گھروں آ رہے ہیں یا جا رہے ہیں۔ جڑے اتنے سیانے نے انہاں نوں کوئی پتہ نہیں محمد ہے یا علی ہے۔ اوئے ہوئے بولو تو صحیح جنہاں نوں سمجھ آ رہی ہے۔ میں صدقے ہوں، بہت مہربانی۔ اور یارو پھر کسی شاعر دے کمال مصرے نے نہ علی سے بغض کو تو نے اصول سمجھا ہے اور منافقوں کو بھی گلشن کا پھول سمجھا ہے، تیرے شعور سے بہتر ہے
کافروں کا گمان جنہوں نے سوئے ہوئے علی کو رسول سمجھا ہے. بہت مہربانی جی. بوجھ تے نہیں جناب دے ذہن تے بات. بہت مہربانی جی. دیکھو اسی کسی اور پاسے اس ذکر نو لے ٹرے ہاں لیکن ایتھے تے روحانیت دس رہی ہے. ذکر دے پیاسے لوگ ہو تسی. امام حسین انجے تواڈے تے کرم رکھے. بوئے بوئے اسی جاننے سانو پتہ ہوندا ہے نا. امام حسین تواڈی عرفان وچ مزید اضافہ فرماوے. میں کوئی خوشامد نہیں پیا کرتا. اس وقت تواڈا بہ جانا بھی عظیم عبادت ہے. پھر تسی تے اتنا سونا بول رہے ہو اور تسی ثابت کر رہے ہو اللہ دتی زبان انہاں دے ذکر وچ بولن واسطے. دیکھو یہ گدا گری ہے. آخری لمحات ذکر پا کے بعد علامہ صاحب پڑھن گے شوکت صاحب بھی پڑھن گے تے تسی مہربانی کرنا جڑے بیٹھے ہو جڑے ٹر گئے نے انہاں دا اپنا مقدر نصیب. تساں جوڑیاں پھیلانیاں نے. اج دن بہت بڑے. اج جس امام اگے تسی استغاثہ کرو گے تواڈی پوری نہ ہوئے میرے اگے ربان حاضر ہوئے گا. لیکن عقیدت نال منگنے جی. عقیدت خلوص ضروری ہے. عادل حاضہ محمد چپ کرو محمد سنتی ہے. ساری رات آدھے نے حاضہ محمد حاضہ محمد. صبح جو ہوئی چادر ہٹی جڑے اتنے سیاڑیاں جڑے بوں سونگ کے دس دیان کیڑے علاقے چو گھا کھا کے جانور آئے ہیں. 3 دی روشنی 10 دن دیان پرواز ویک کے گھروں آ رہے ہیں یا جا رہے ہیں. جڑے اتنے سیانے آن جو چادر ہٹی وجہ اللہ دے چہرے تے نگاہ پئی ایک دوجہ دے مونڈے تے ہاتھ رکھ کے آدھنے سمجھ نہیں پی آمدی ستی نبوت آئی اٹھ دی امامت آئی. میں صدقی ہوں میں صدقی ہوں. چلو اتنے ایک جملہ بزرگ ذاکر آگے مولوی نگاہ صاحب بالک زندگی دراز فرماؤں نے میرے بڑے بھائی نے کہ اسی اس ویلے دے ساتھیاں جب ویلے قبلہ صاحب نہ لوں دیان تو میں اپنے استادہ نہ لوں یہ انہاں دی گڑی تو میں اپنے استادہ دی تو اگے گال پہ کر دیان ملک ساجد رکن آلے دی. دیکھو مالکہ نے کوئی ذاکر ایسی ہوندے نے تو انہاں دے کچھ عمل ایسی ہو جاندے نے جڑے سانو یاد رہن دے. انہاں نے ایک جملہ میرے ذہن وچ ایتھے آ گیا میں جناب دے حوالے کرنا تسی فریش بھی ہو جاؤ گے تے لطف بھی لوگے. انہاں کیا وہ جڑے ویلے انہاں کیا چنگی گال جے محمد کلہ لاب گئے نو قتل کرو. حالانکہ معصوم دے متعلق جڑا سوچے نا انہوں قتل کرن دا وہ آپ قتل ہوتا ہے. جی جی تسی ہسٹری پڑھ کے بیٹھ لیں. انہاں کیا کلہ لاب گیا ہے تے قتل کر دینے لو وہی توجہ میرے علیہ پاسے رو. انہاں کیا کیویں انہیں آکا ہے 2 آگے ودو نا تے چادر لاؤ تے جیوں محمد اٹھتا جائے تے میں تلوار صدی کیتی ہوئی ہے میں مارنا. وہ جناب 2 آگے آئے انہاں چادر لائی تے سرکار علی علیہ السلام فرمایا اوہ کدے رکن اللہ پڑھتا ہوں دائی او دا ایک اپنا جملہ انہاں کہا جی کوئی کتاب دا جملہ نہیں جے یہ میری اپنی محنت جے. لو بھائی تو سا لطف لینا اوہ کدے او وجہ اللہ دے چہرے تے نگاہ پہی نا اٹھ ٹھمبر گیا انہیں آکھیا اچھا چھوٹے شہری نے بڑے شہری کتے نے جا تک نو دام کرانا ہے. انہاں کیا کیوں منو دے گئے میں صدقے ہوں انہاں کیا چھوٹے شہری بڑے کتے گئے جی محمد بادشاہ جیڑا عام انسان نو بچاوے انجے سمجھے میں انسانیت بچا لے تے چڑا سرکار مصطفیٰ نو بچاوے. اور پہلے آکھیا کون ہے جڑا آج میرے بستر دے سمیں جی اور سارے آگیا میں اور سرکار فرمایا میں نہ کرو آج رام گاہ نہیں آج مقتل گاہ ہے. پتہ نہیں کون بولے تھے کون نہ بولے انہاں کیا پھر تو بندہ لازمی مروانا ہے تسی بستر ہی لپیٹ دیو انج دے بھی نال کون ستا یار بولے ہی نہیں تسی میں وے کو توڑے مزاج دے مطابق گفتگو کر رہا. مجلس تیز پڑھن دا نا نہیں اچھا پڑھن دا نا نہیں افہام و تفہیم دا نا مجلس. لطف تے تائیں نے ایتھے گال پوے یا ایتھے پوے سنانی نہیں سمجھانی مجلس چانا کمال نہیں ہے تو کچھ لے جانا کمال.
اگر ایک ذہن تک پہنچ گیا میرے کھلون دا مقصد پورا ہو جائے گا. پھر کون ستا؟ بولو حضرت صاحب. ساڈا مرشد شیعہ دا پہلا، حسنین دا بابا، اور قسم خدا دی پورے پلین دے تھرو سمایا گیا. آواز قدرت ہے میرا مصطفیٰ اس نو سما تاکہ صفت میری رہ جائے. بولے ہی نہیں تسی میرے نال. اللہ دی ایک صفت ہے جسے نہ اونگ آتی ہے نہ نیند آتی ہے، اور ایک اور رات ستا ہے وہ بھی ہجرت دی رات، تلواراں دے سائے. اور جڑے ویلے واپس مڑے نا تے انہاں کہا تسی کدے مار آئے؟ انہاں کہا نہیں اتھے ہوئی جے. یار ہوئی جیڑا ہے نا، مثلا میں پہ پڑھنا ہوں کوئی بندہ تے آمدہ ہے پھر وہ ٹور جاندہ باہر لے پوچھن دے ہاں بھائی آؤں تو ڈیرے تو اٹھ کے آمدہ ہے. تو انہوں نے پتا ہوئے کہ علی رضا کھلوتے ہیں محمدی پوریا، وہ 10-15 منٹہ بعد آکھن جا ہاں ویک کے آتے ہو، ویک کے جائے تو انہوں نے پوچھنا کون ہی ہوئی ہے. یہ پتہ ہی ہوئی کیوں آدھے آنے جیڑے ویلے رکاوٹ پاندے آنے تے اگے میرا مرشد علی کھلوتا ہے. پھر جیڑے ویلے انہوں نے پوچھنا کون ہے انہوں نے آکھنا ہوئی ہے. میں صدقے ہوں. اے گھٹ بڑا مزیدار تائید فرما رہی ہے. اے دیکھو تھوڑا تھوڑا ہے کام. چلو سارے بول پو اگلا جملہ پڑھنے. صادق آل محمد اگے سوال ہویا، اللہم صلی اللہ محمد وآلہ. لو جی آخری بات ہے پھر جڑا مقصد ہے جس واسطے تسی بیٹھے ہو پورا کریے. چھویں امام اگے سوال ہویا جی جڑا تہاڈا دادا علی ہجرت دی شب بستر رسول تے سم کے پاک رسول نو بچایا ہے، اللہ دا ثواب کتنا دیتا؟ امام فرمایا گل بہت گہری پوچھی، اگر سنبھال سکتا ہے تو سن. آدم تو لے کے ہن تک جتنے اللہ دے دین دے دشمن اس دنیا تو ٹر گئے نے ہن جہنم وچ اللہ نو آگ سارے نو باہر کڈے. ہون تو لے کے قیامت تک جتنے اسلام دے ساڑی آل دے دشمن پیدا ہونے نے انہیں پیدا ہوئے سارے ایک میدان اکٹھے ہو جان تو جڑا داد علی دا ہجرت علی رات دا ثواب ہے نا، اگر وہ کائنات دے گناہگاراں تے تے دشمن اہل بیت تے اگر اللہ تقسیم کرے نا، میں نے اپنی صداقت دی قسم کوئی بندہ جہنم جا ہی نہیں سکتا. گناہگار نے مقدی ہے جتنے گناہگار آدم تو لے کے قیامت تک ایک میدان جی کٹھے ہوں. اگر دادے علی دی ہجرت علی رات دا ثواب انہاں گناہگاراں تے تقسیم کرو کوئی بندہ جہنم بھی نہ جائے تاویں ثواب تھوڑا نہیں پھر بھی زیادہ ہوتا. گھبرائے تے نہیں جناب. عام انسان نو بچانا انسانیت بچاؤں جاؤں تے جڑا بچائے اس مجھے صدقے چرش فرش بنے. جڑا ہجرت دی رات بستر رسول تے سم کے مراڑی آلے ویکھو میں تو انہوں کتے لے کے آمن لگا اللہ دی ایک حجت بچاوے اس نو علی آدین تے جڑی کربلا تو لے کے شام تے شام تو لے کے مدینے تے مدینے تو لے کے وقت شام تک اللہ دیاں 2 حجتاں بچاوے اس نو زینب آدین. سوال پیدا ہو سکتا ہے علی رضا 2 حجتاں دس میں قبلہ دی موجودگی تائید فرما دیا. ایک سید ساجدین، دوسرے باقر العلوم. قسم خدا دی کربلا تو لے کے شام تک انہاں 5 دفعہ میٹنگ کی تھی ہے جو حسین دی نسل مکائی ہے. مراڑیاں لے جتھے ہوندی آئی جی میں ہوندی آئی سجاد دی گردن تے تلواراں بعد چاندیاں زینب دا گل پہلے آ جاتا. رو رو کے آدھی آئی پہلے مینو مارو وقت میرے حسین دی نسل مکایا ہے. زینب باپ کی زینت. ایک میری اسمیان کا لقب ہے ام المصائب. شہادت مالکان دا آخری مدعا پڑے گا جی.
ایک قانون اصول دے خلاف ہے جی میں تھے ہاں میں نصری ذاکر میرے تو ڈیمانڈ مصائب دی فضائل میں کیوں پڑھے اس واسطے میں کہ تھوڑا جا میں دسنا چاہتا ہے کہ بی بی زینب دا مقام کیا ہے زینب اس نو آکھیا گیا ہے جڑی ایک وقت ہی چلا دیاں دو حجتانو بچاوے میں شہادت پڑھ سکنا لیکن نہیں وہ آخری مدہ پڑے گا تسی میرے کو بی بی دے دو چار دکھ سن لو ام المصائب دکھاں دی ماں تے جے میں ایدہ جملہ لفظی ترجمہ کرا اپنی زبان اس جملے دا تو انجی بندہ ہے زینب اس بی بی نو آکھیا گیا ہے جدیں زندگی چوی ایک لمحہ سخ دا نہ ویکھیا فضائل تو سنیا اپنی مرضی نال ہون مصائب بیٹھے تسی رون واسطے ہو تسی میرے نال سفر کر دے آنے تواڈی ہائے نکل دی جائے آنسو بی بی پاک ترس کرن تے آندے ہائے ساڈے واسطے میں کوشش کرنا میرا اپنا آنسو آ جائے میری مجلس ہو جائے 4 سال دی آئی تھی اکھاں نال ماں زہرا دا قتل ویکھی ماں نو بٹیاں مرتی رہی اجے ماں دا قتل نہیں بھولیا یا بابے مضرب لگ گیا کوفے چ یتیم ہو اجے بابے دی ضرب نہیں بھولی یا حسن دے جنازے چ تیر لگ گیا اجے حسن دا میت نہیں بھلدی پئی یا وسدا مدینہ چھٹ گیا ام المصائب میں صدقے بی بی پاک روایت کریں دینے میں سمجھے میں زینب دا مدینے چٹورنا سب تو بڑا دکھ لیکن بی بی آدھی ہے جدن میں مکیوں ٹوریاں میں مدینے دا ٹورنا بھول گیا مراڑیاں لیا تیری ہائے نکل جائے گی جڑا آدم تے روندہ بی بی آدھی ہے اس ویلے ساڑی غربت دی اتہائی جڑے ویلے کعبے دے حاجی حساس کیا دے ویکھو غریب بہنا تے دیاں نال نہ کے ٹور گئے ایڈی سونی ہائے کرنا لیا ماں حسین دی راضی میرے اپنی مجلس ہو گئی ہے میری اختار ہو گئی میرا آنسو آ گیا تسی کوشش کرنا ہائے تو بغیر نہ اٹھنا میں سب کی ہوا دونوں کربلا آ گئی 7ویں نو پانی پانی پھر شب عاشور علی رات سارے بیرامان وادی رہی ہے میرے خیمے چ کٹھے بہو مراج کے تو اڈا منہ ویکھا پھر دامی دی کی دی ویکھی علی دی اکھا نال براد مہمان مریدے وے دی رہی 9 برا قتل ہو گئے سب تو وڈی گال ماں اکھن اللہ کوئی نہ رہا جنہوں نے سمجھ آئی میں تے اشارتاً پہ پڑھنا انہوں محمد مارے گئے اور اتنی کوئی حوصلے آلی آئی جڑے ویلے شہزادے لڑ دے گئے نا تے امام حسین جی بھی دیکھیں میں چھ بیٹھے آتے ایک پتر دی آواز آئی ہے ماما ساڑھا آخری سلام لے بھائی سار چاہیں تے ویک بیران آل محبت تے علی دی دیدہ حوصلہ ویک کائنات دیا ماوان دے حوصلے مواراں سین زینب تیرے حوصلے تو امام حسین جلدی دے نال اٹھے نے ترن لگے نہیں میری زین آدھی خیمے جو قدم باہر تاں رکھنے 2.5 رجب دی ڈیگر تو لے کے آج تک 6 مہینے بن دینے انہا 6 مہینے نہ تو اتنی تیزی نل ٹورے ہیں تے نہ بیٹھے ہیں تے نہ اٹھے ہیں خیمے دے باہر قدم رکھنے تاں پہلے من 10 ہویا کیے امام حسین تکیہ کیتا انج کانڈ کر کے اتھرو صاف کیتے فرمایا زینب کچھ نہیں ہویا سچے ہاتھ دی انگلیاں براد مونڈے تیرا کیا دیئے میں نو سنجان حاجرہ نہیں میں زینب میں صدقی ہوا ایتھے پھر رو کے آدھنے زینب جے سچ پوچھے نہ تے چاچے جعفر دیار دا بوا بند ہو گئے میں چلا میں جا کے بنے میں آدھی اللہ شاہ کے لے آواں اے ہی محبت جڑا سبق دے گئی ہے آدھی یہ کی کریں چلیں فرمایا تیرے پترہ دی اللہ شاہ کے لے آواں آدھی یہ آج تک میں تیرے کل پوچھ دی رہی ہیں نا حسین 10 کیمیں چا راضی ہیں آج کدی زینب کو پوچھے نا بہن تو 10 کیمیں راضی ہیں سیدہ دے بولو میری موسنہ بہن کیمیں راضی ہیں ایتھے رو کیا دیئے پھر میں انجی راضی ہیں جتھے لہ گئے نا اتھے پہ راضی
میں صدقے ہوں جتنی دیر تو لاشاں چانیاں نے جو میں پڑھ گیا کلیاں بے کے سوچی پتران دیاں لاشاں چاہ کے لے آمن لگے نے تیاد دینے میں راضی تائیں ہاں جتھے لے گئے نوتھے پیران دے اگلے جملے تے ساریاں دی آئے نکل جائے گی تیاد یہ جتنی دیر میرے پتران دیاں لاشاں چانیاں نہیں چل اتنی دیر میرے سامنے تے وہ میں تیرا تیرہ ضربہ نال او حسین مارا گیا جدے محبت چ میری سین کربلا آگئے دیکھو قبلہ صاحب بالکل ٹھیک فرما رہے ہیں جھوٹیاں دے خلاف لعنت آئی لیکن یاد رکھنا ایتھے کربلا چ درس بھی دیتا گیا کہ بہن دے میرا دی محبت کتنی ہے اجے حسین دیاں زربان نہیں بلی پتران دا درد نہیں بلی بیرامان دیاں زربان نہیں بلی یہاں وہ رات آگئی جیڑی علی دی دید واسطے قیامت خیز رات آئی اتھائیں ایک وین سنو سورج غروب ہوندہ گیا ہے اچھے ٹپے تکلو کے شمرہ دے لوٹ لو انہاں دا کوئی نہیں رہ گیا لٹن دے بعد انہاں خیمیاں نو اگ لائی خمید ابن مسلم قاضی کرم شالی او رائٹر ہے توجہ کرو کہ توڑی آئے نکل دی جائے گی جملیاں تھے ایک جملے تے توجہ کرنی ہے او رائٹر ہے بزرگو جس اکھا نال کلبرا دی جنگ ویکھی ہے پھر اس نے رقم کرتا ہے لکھیا اے روایت کردہ ہے تقریباً سارے خیمے جل چکے ہیں ایک خیمے جس نو اگ لگی ہوئی ہے آدھا میں سارا دن نا میں اچھا میرے علیہ پاسے ویکھنا نیاز مولا مصاحبے اے میرے بدے ہاتھ نے بھائی اے حمید آدھا میرا اس دور جتھے جنگ ہوندی ہے میں جنگ ویکھن ٹور جاتا این اسے روٹین دے مطابق کربلا چاہیا اللہ اکبر کربلا دی جنگ ویکھن دے بعد نہ حمید ابن مسلم کوئی جنگ ویکھی ہے تے نہ لکھی ہے اس کا کیا جنگ نہیں ہوتے ظلم آئی آجو جی بسم اللہ لو جی قبلہ صاحب دا انتظار ہے یہ آگے نہیں تے میں انہوں نے انتظار واسطے کھڑائی بس میں جلدی دے نال انہوں نے نمبر دین لگا لیکن جڑا میں دردان لا قصہ شروع کیتا اگر اجازت ہوگی تو چلو جی ان جتے جتے جا مل دی مہربانی کرو تھے بیٹھ جاؤ مصاحبے دن کوئی چھوٹا نہیں علی دی تھی یاد رکھنا موئی نہیں قتل ہوئی ہے زینب میں پہلے یا کہ آخری مدہ پڑے گا ہون میرے آلے پاس دیکھنا میں بس دا تو 12 منٹ تیچ ممبر انہاں دے حوالے کرانگا حمید آدھے میریاں دل دیاں ہمدردیاں اے جڑے 72 آنا انہاں نالا آدھے حتی کہ نہ 6 ماہ دے بچے بھی مارے لو جی محول تو بے نیاز ہونا آدھے جب نہ خیمیاں نو آگ لائیے تو تقریباً سارے خیمے جل گئے ایک خیمے جس نو آگ لگی ہوئی ہے آگ دے شولے بلند نے آدھے میں ویک بھی رہا میں لکھ بھی رہا آدھے میرے ویدیاں اس سے خیمے چک مستور ہے جس چہرے دیوال سٹے ہوئے میں صدقے ہوا آدھے تیز ٹور دی ہوئی باہر نکلی ہے 17ویں یا 18ویں قدم تے جا کے اور بی بی رک گئی ہے آدھے میں نے شک ہویا ہے بی بی دی کوئی شے خیمے چ رہ گئی ہے آدھے میرا شک پاکی چ بدلی ہے وہ بی بی واپس مڑی ہے آدھے میں کہا چل ہمیں سارا دن کچھ نہیں کر سکیا چل اتنا تے کاری اس مستور نو ڈک رو کس نو کہ کدھر خیمے چ نہ داخل ہوئے اگر داخل ہو گئی ہے تو جل کے مر جائے گی چل اس مستور نو بچا آدھے میں اتنا قریب آیا جتھوں میری آواز اس مستور دا کسانی نال پہنچ سکے تے میں قریب آ کے آکیا بی بی گھبرائی نہ میں لٹنا لیا چلے میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں میں لٹنا لیا چلے جڑے آئے کر دیو شاءاللہ توڑیاں دیاں دے نصیب سے کی اڑائی دے دن دا صدقہ کون ہے تو بی بی
میں ویکھ رہا خیمے نو اگ لگی ہوئی ہے. لو بھائی جس کلیاں مٹی تے بہ کے رونے نہ سار چاہے تے نہ دوں تروں جملیاں نو ذہن وچ محفوظ کرے مجلس نام ہی ہوئے میں تحفہ دے کے ٹر چلے جتھے یاد آوے گا جملہ تہاڈی ہائے نکل جائے گی. ہن جس ہائے نہ کیتی پھر میں باہر میں کے شکایت کراں گا اے توجہ وچ بھی بیٹھے آن تے ہائے نہ دے واسی چاہیے تے نہ جملیاں تے ہائے کیوں نہ کیتی. بی بی میں ویکھ رہا خیمے نو اگ لگی ہوئی ہے تسی خیمے وچ داخل ہون لگے ہو. عورت دی فطرت نے چرے تو انو سامان بڑے پیارے ہوں دے وہ بھی پیکے کوئی قیمتی شے رہ گئی ہے. تھڈا صاحب ہر کے 18 میراواں دی وینڈ آدھی ہے جے سمجھ جائیں تے کائنات تو قیمتی. توجہ کری پچھلے بھی میرے نال شامل ہونا ہو سکیا من تے لگدا پیکے سامان تو انو پیارے ہوندے نے سامان پھر بھی لب سکدے نے زندگی نہیں لبدی اس ویلے آدھی ہے پیچھے ہٹ سامان نہیں نہ جلدی خیمے وچ میرا سجاد رہ گیا ہے جنہوں بچان واسطے میں اپنی نسل قربان کیتی ہے. او میں صدقی ہوا کیا بات ہے یار ایو حق بن دے آج دے دن میں صدقی ہوا. کوئی بندہ عبادت تو بغیر نہ اٹھے اللہ جانے اگلے سال کوئی شریکت الحسین دی شہادت دن ہوئے یا نہ ہوئے. میرا پتر رہ گیا ہے جنہوں بچان واسطے میں انہاں ٹبیاں چ پئی رلنی ہاں. آدھا میں کیا بی بی جی آکھو تے تہاڈا پتر انہاں خیمے چ لے آواں. آدھا کسے کریم پیو دی دی آئی آدھی اگر انہاں جلدیاں خیمے چ میرا پتر لے آویں میں تیری جنت ہی ساواں. واہ بھائی واہ کیا بات ہے یار. آدھا جنت سستی ویکھی میں بھاج پیاں اے جملہ بھائی کلیاں مٹی تے بہ کے رونے واسطے. آدھا میں آ کے 3 چکر لائیں کسے پاسوں راہ بنے میں اندر داخل ہوا. 3 چکر لانے دے بعد اس نو رستہ نہیں ملیا. مراڑیاں لے بھائی جملہ ماتم آلے ایک باری سار چاہتے میرے علیہ پاسے وے جڑا بندہ صبح تو لے کے ہون تک عبادت نہیں کر سکیا اینج تلیاں ملیاں سو واپس آیا ہے. آدھا بی بی ناراض نہ ہومی کوشش بڑی کیتی ہے لیکن کے کرا آگ دا سیک زیادہ ہے. جنہاں سمجھ آئی انہاں دی آئے نکل گئی ہے جنہاں نہیں آئی ہون میرے علیہ پاسے وے کی جوے لیا کہ نا آگ دا سیک زیادہ ہے. اس ویلے میری سین آدھی ہے پیشاں ہٹ تیرا لگدا جو کچھ نہیں تے میرے کو لو پوچھے آنا آگ دا سیک زیادہ ہے یا حسین دی محبت. آفرین ہے بھائی اس وقت تو اڈا اتنا گریا اے میری ذاکری نہیں تو اڈے اندر دا درد ہے اور اے موجز ہے اس ذکر دی تصویریں کوئی ذاکر دی کمال نہیں تیرا لگدا جو کچھ نہیں. حمید آدھے اس دنیا دی مستور ہی نہیں کوئی وڈے حوصلے دی مالک آئی میرے ویدیاں اوکھا پتر سجاد کانٹتے جایا سو. پڑھنا سوکھا سننا سوکھا اینج خیمے دے باہر نکل دی پیئے ہولے ہولے رو رو کے پہ یادی ہے بابا علی خیبر دا دار چانا وہ کھے ہے یا سجاد چانا. لو جی تھائی وین سنو تو اکو تو سونی مکان ہوگی ایک ٹبے دے نال لیا کے پتر نو بٹھایا ہے حالت کیڑی اکھاں بند نے. میرا امام بیمار نے ساریاں مستوراں اچھا اچھا پینگاں روندیاں نے. براڑیاں آلے ہو جڑے اولاد آلے بیٹھے وہ جملہ سمجھو گے جڑے سب تو اچھے وین نے نا وہ اسگر دی ماں رباب دے. میری سین کو لا کیا دیئے برجائی میں جاننی ہے ماما نو پتر بڑے پیارے نالے تیرے پتر دی تے مرن دی روتی نائی رنی امراؤل کے آس دی دی رو گیا دیئے کہ کئی ہمن میں 26 دوار دیں دی. میری سین آدھی ہے پھر روندی کیوں ہے آدھی ہے روندی اس وجہ تو وہاں کربلائے شام میں ٹبے نے تے سکینہ نہیں پیا. میں صدقے ہوں میں صدقے ہوں دی علی دی واصلہ میری دی میں نہیں ملا. بی بی آئی دے دین دا صدقہ جنہ دے گھریں پریشانیاں نے دور پر جڑے بیمار نے سے تے کھلی اللہ مراڑیاں لیو سائی تو سائی کٹ لئیے میں انجی آرام نال پڑھن لا دیا. میں صدقے ہوں بس اتھا ہی میں سنو مالکان دے زدار آ رہے نہیں تسی میرے آلے پاسے میکھو. میں وین دے قریب آ گیا
دی علی دی مینوں سکینہ ملا ٹردی ٹردی 18 براواں دی بہن میری سین اتھے آئی ہے جتھے بیمار پتر سجاد آئی سونی داڑھی تھلے ہاتھ رکھ کے آدھی ہے سجاد آنکھ کھول نہ کھول تیری مرضی لیکن ایک تینوں دسن آیا سکینہ گم ہو گئی میں صدقے ہوں تیرا ہائے نال جانا کچھ نہیں علی دی دی تیرے ترازی ہو جائے میں صدقے ہوں سجاد میں وہ مستور ہاں جڑی کدی اپنے حجرے چ باہر نہیں آئی دیکھ نہ سکا تو میں ٹبے چاہ گیا نانے دا دین جو نہیں بچدا ہن تیرے کول اس واسطے آئیاں تو وقت دا امام ہے دس نہ کیڑے پاسے جاواں تے سکینہ لب ہو سی مراڑیاں لے جڑے رومن دی خاطر آئے تے جڑے تھکے نہیں پے جڑا صبح تو لے کے ہن تک نہیں رو سکیا دس کیڑے پاسے جاواں میری دھی لب ہو سی ہولے ہولے آواز آئی ہے اماں جڑے پاسے بابا مارا گیا سی اماں پتہ ہی نہ انہوں پیو دے سینے دے بغیر نیندر نہیں آمدی شام ہو گئی ہے پیو دا سینہ لب ٹردی ٹردی علی دی دھی پہلے ٹپے تے آئی سکینہ بول جتھے میں ہیں میں تینوں چاہ کے لے آواں کوئی جواب نہیں آیا دوسرے ٹپے تے سکینہ بول ماں رل گئی وقت بھی کوئی جواب نہیں آیا مراڑی آلے ہون میری سین اس پاس سے منہ کی تے جتے دامنوں بیرا کس داریا بہنا ویدیاں رہیاں مقتل شبیر کو لا کے آدھی سکینہ بیرا مارے گئے پتر مارے گئے گرانو اگا لگ گئیاں چادرہ لے گئیاں جتے میں بول میں تینوں چاہ کے لے آواں بندہ میں ویکنے ہوئے شیعہ ماں دی جھولی چو ذکر سن دا ہوندا ہوئے تیس جملے تے آئے کی میں نہیں کریں دا سار چاہیں تے میرے لے پاسے ویکھی تیری عبادت دا سبب پیدا کرن لگا ممبر دی قسمے میری زین دا جملہ مقدہ گیا ہے جکی ججا تو آواز آئیے اماں پہلے اے دسا شمر ہوتے یا ڈر گیا آواز آدھی آئی ہوتا ڈر گیا ہے میری چادر لے گیا ہے نکیاں نکیاں بھائی ماں دے گلی چپا کے آدھی آئی دوڑی چادر لے کے آئے میں سکینہ دے تور جیزی تیرے مذہبی جیزی تیرے مذہبی میں صدقے ہوا میں بسم اللہ کرا آدھی آئی اماں میری کرنا دی رات نہیں رک دی میں صدقے ہوا پیچھے دی میں شادی آل اپنے لاکے چے جملہ پڑے ہیں مراڑی آلیا جس بندے دی اجے تک آئی نہیں نکلی میرے آلے پاسے ویکھے ایک قدردار اٹھے ہے اسا کیا شاہ اے بھی دسنا دور کی ملتے نا میں کیا میں پارویں دا فرمان پڑھ دینا تے فیصلہ آپ کر پاروا آج بھی رات رو رو کے آدھے سلام ہوئے اس معصومہ دے جدے کنا دے دور لہگے تے کنڈے باندھ رہے آدھی آئی بابا مرحبا بھائی میں صدقے ہوا آدھی اممہ توڑی چادر لے گیا ہے میں سکینہ دے دور بھی لے گیا ہے ایتے تو کو تو سونا ماحول بن گیا ایک منزل بلاد کر میں قبلہ نو ممبر دے وہاں تے لے جا بدلا حوصلے نال دین اچائے اس ٹبے نہ لیا کھلوائے جتے چمٹ مستور آئی فرمایا اممہ فضا بچیاں نو کیا پتہ ہوئے یتیمی کس نو آدھے نہیں تو ستوجہ ہی نہیں نہ کی بچیاں نو کیا پتہ ہوئے یتیمی کس نو اممہ نہ لے وہ بچے نے جڑے عباس دے پارے ہی سمن دیا تھی اممہ آج میں عباس دے لے جے پارا دے سمن مراڑیاں لیا کربلا دے ٹبے نے شام غریب آئے بیراما دی موت دی مکی ہوئی سڑی ہوئی چوک جا کے پیادی آئی الحافظ والحفیظ پہلا چکر لائے پڑے الحافظ والحفیظ دعا چکر لائے پڑے الحافظ والحفیظ ممبر دی قسمیں 84 بچہ سیدہ دا کوئی لاج نہ لوٹے آئے کوئی جھاڑی نہ لوٹے آئے کوئی ٹبے نہ لوٹے آئے سیدہ دی دے قدمات اطلاع کیا دنے اماں چاچا عباس کتنے پیا بول گئے رو رو کے پیادی آئی توڑا چاچا بھی میں توڑی پپھی بھی میں آدھی آئی توڑا اکبر بھی میں توڑا سجاد بھی میں مرحبا بھائی میں صدقے ہوں تھوڑ جی بات
मैं सदके होवां। चौथा चक्कर पे बल्दी आई या कन्ना ते घोड़ा दौड़न दी आवाज आदि अम्मा फिजा इंज लगदा है जिवें वत कोई लुटण वाला आ गया ते मैं ज़ैनब तवक्कल दी कमर बद्दीए हौसले नाल अगे वधिए। हुण वेखना मेरे वाले पासे इस जुमले दा वेखण नाल तलक ऐ दोवें हाथ फजा च बुलंद कीते। आयो मेरी सैन तेरे हौसले तो कुर्बान जा। आदि घोड़ा सवार अगे ना आवी निक्कियां निक्कियां मेरियां धीयां ने मैं हुणे समाइयां मराड़ियां लिया घोड़ा सवार नहीं रुकिया होर नेड़े होई। आदि आम बीबी न समझी मैं मदीने वाले मोहम्मद दी धीयां वत भी घोड़ा सवार नहीं रुकिया। हुण मेरी ज़ैन सज्जे हथ नाल मूंह दा पर्दा बनाया है खब्बा हाथ घोड़े दियां वागां च पा के आदि रुक दे या मैं सदा अब्बास गाजी दा नाम आया सवार दा मत्था घोड़े दी गर्दन ते लगा है। ओले ओले रो रो के आदि ने ज़ैनब सुनियार तेरा बाबा अली मराड़ियां लिया बाबे दा नाम आया है। हक बनदा ही फिर दियां दरबा दसदी अकबर दी बर्छी दसदी कासम दे सिरे दसदी हकल मार के आदि है बाबा वो पर्दा बना मैं ज़ैनब आदि आई केड़े वेले आई जदन दियां दियां चादर मरहबा आए ते तुहाडे वासी च ना आदि है बाबा केड़े वेले आयो जदन दियां लुटियां गईयां ने बाज पई है मेरी सैन उत्थे आई है जिथे चमट मजदूर आए। आदि अमीर पियो दी धी मैं ज़ैनब अगर के कोल चादरी ने दे दियो मेरे पेके आ गए घोड़े दुलते मेरा इमाम मुकदी है मेरी पढ़ाई जेड़ा बंदा अजे तक नहीं रो सकिया। एक एक बीबी दे साथ ते हाथ फेर दे आए ना ने तुहाडी मेहरबानी जोलियां तुहाडियां उजड़ियां दीन साडा बचदा है। मराड़ियां ले मुकदी है मेरी पढ़ाई हर बीबी आई है नेड़े नेड़े होके बैठी है। अली मौला सज्जे खब्बे वेखना शुरू कीता है। ज़ैनब दी आवाज आई बाबा किसनों तलाश में करदे हो आदे ने मेरी धी मैं वेख रहा सारियां आईयां हो मेरी पोतरी सकीना मराड़ियां ले जे थके नहीं बैठे पाए करबला नालो आवाज आई है नजफ दा बादशाह करबला दी उजड़ी दा सलाम होवी है। आदि दादा पाक हो गया ज़ैनब अमीर पियो दी धी मैं गरीब हुसैन दी धिया दादा ए भी पाक हो गया है। सखियां बुलापड़ियां होंदियां ने सखी बुलाए नजफ जोड़ आए ओ वेले किनावे जदन मैं ज़रबा गिनदी रही सारे जान दियो जदन बच्चा नाराज होवे बच्चा किले देंदा है बड़ा याद है तू जो आने ठीक आने जदन सकीना गिले दिते ने अली दी आवाज आई एक बारी मेरे करीब आ ओ मेरी धी मेरी झोली च बो मेरे गल च बई पा मैनू किसनियां चुमा बात किले देंदी रोवे मैं सुनदा रहा जेड़े रोवन दी गातर आयो सैन सकीना टुरदी आई है दादे दे गल च बई पाईयां ने यकदम बई कर लईयां ने हकल मार के आदि दादा अल्लाह दे नाम ते दसा तेरा गल क्यों जख्मी है। अली फरमांदे ने देख के समझिया तेरा बाबा इकल्ला मरीदा रहा है आदे ने तेरे बाबे ते मेरा गल आई उत्ते बतूल दा गल आई उत्ते रसूल दा गल आई आदे ने कल्ला नहीं पंज तन पाक इकट्ठे कुछ रो लो तुहाडे मज़हब विच जायज़ है तुहाडे मैं बिस्मिल्लाह करा आदे ने कल्ला नहीं पाई तन पाक मरीदे रहे अली दी आवाज आई है सकीना कोई तफसील ना लोग सुना आदि बाबा इतने ने क़यामत तक नहीं मुक सकते लेकिन एक दुख है जेड़ा तेरी पोतरी नूं कबर जुड़वे सी माशरे जुड़वे सी जन्नत जुड़वे सी अली आदे ने केड़ा दुखी दादे दे गल च बई पा के पई आदी है अली अकबर दी ओ जागीर दे विच मैनू शिमर तमाचे मातम करो ना तुहाडे मज़हब विच जायज़ है इहो गल्लां पे आउंदियां या जिस ट्रेन दा दिन पे मनांदे हो 18 बिरावां दी बहन आदी है बाबा पोतरी कोलों सुने नहीं कोई धी दे दुख सुना फरमा